الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم محمد کی غلامی صلی اللہ دین حق کی شرط اول ہے، اور اگر اسی میں ہو خامی تو سب کچھ نامکمل ہے، اور اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، تو گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا۔ حضرات گرامی، آج دی اے عظیم الشان کانفرنس جس دے اندر میرے تو قبل تسی احباب بڑے بڑے جاندار شاندار خطابات سماعت فرما چکے جے، میرے بعد انشاءاللہ تعالی استاذ المکرم فضیلت الشیخ جناب سید محمد سبطین شاہ نقوی صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ مفصل اور مدلل بیان فرمان گے۔ سفر دے اندر اچانک کچھ طبیعت خراب ہو گئی استاد محترم دی، تو انشاءاللہ تعالی تھوڑی ہی دیر تک تشریف لے آندے نے اور بیان فرماندے نے۔ تسی سارے مل کر کے دعا کرو اللہ تعالی شفائے کاملہ عاجلہ نصیب فرمائے، اور اللہ تا دیر دین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، نبی علیہ السلام دی محبت ساڑھے ایمان دا صرف حصہ ہی نہیں بلکہ عین ایمان ہے۔ اس وقت تک بندہ مومن اور مسلمان ہو ہی نہیں سکدا جب تک اپنی جان نالو بڑھ کے میرے محمد نال پیار کرن والا نہ بن جائے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں بڑے اختصار دے نال چند باتاں تسا احباب نو سمجھانیاں چاہنا اور بڑی توجہ دے نال سماعت فرمانا۔ سارے تو پہلی بات اے وے کہ سب تو زیادہ اس کائنات دے اندر کندے نال پیار کیتا جائے، اور دوسری بات کہ اے محبت کتنی کیتی جائے، اور تیسری بات کہ اس محبت دا انجام کی ہوئے گا۔ توجہ فرمانا، انسان نے دنیا تے آ کے سب تو زیادہ پیار کرنا ہے تے اپنے اللہ دی ذات نال پیار کرنا ہے، اور اللہ دی ذات تو بعد
اگر میرے تیرے دل دے اندر محبتاں ہونیاں چاہیدیاں نے تو امام الانبیاء جناب محمد دیاں ہونیاں چاہیدیاں نے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی پاک نے فرمایا لوگو اپنے اللہ نال پیار کیجئے کیونکہ وہ تہاڈا خالق بھی ہے مالک بھی ہے، اس نے تہانوں پیدا فرمایا ہے، اور اللہ دی محبت تو بعد میرے نال پیار کیجئے کیوں تہاڈا جیڑا خالق ہے وہ بھی میرے محمد نال پیار کردا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ فرمایا میری محبت تو بعد میرے اہل بیت نال پیار کیجئے، اس دی وجہ میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے اہل بیت نال پیار کرنا۔ معلوم کی ہویا اللہ دی محبت تو بعد سب تو زیادہ اس کائنات دے اندر پیار کرنا ہے تو امام الانبیاء جناب محمد دے نال کرنا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور محبت کتنی ہوئے آئیے اللہ دے قرآن کو لو پوچھئے، اللہ پاک نے اعلان فرمایا ہے، میرے رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر قل فرما دیجئے اعلان کر دیجئے، قل ان کان آباؤکم وابناؤکم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين۔ میرے رب العالمین نے اعلان فرمایا اے میرے پیغمبر اعلان فرما دیو اگر تسی اپنے ماں باپ نالو بڑھ کے میرے پیغمبر نال پیار نہیں کرو گے، ایک طرف ماں باپ نے اباؤ اجداد نے قوم قبیلہ نہ، دوسری طرف میرے پیغمبر دا فرمان ہے اگر ماں باپ نالو بڑھ کے میرے پیغمبر نال پیار ہی نہیں کرو گے۔ اور حضرات بات یاد رکھے آجے آج قرآن پیش کیتا جائے پیغمبر دی حدیث پیش کیتی جائے کہیں دے دیکھو جی ساڈا باپ کوئی غلط سی، ساڈا دادا کوئی غلط سی، ساڈے وڈے وڈیرے کوئی غلط سی، حضرات تے اصول ہی نہیں ہے کہ باپ غلط سی یا ٹھیک سی، دادا غلط سی یا ٹھیک سی، اصول کیے دین اوہی ہوئے گا جو قرآن دسے گا، جو میرے محمد دا سچا فرمان دسے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ فرمایا ایک طرف ماں باپ نے اور دوسری طرف امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو اگر ماں باپ نالو زیادہ میرے نبی نال پیار نہیں کرو گے، وَأَبْنَاؤُكُمْ اگر اپنی اولاد نالو زیادہ میرے نبی نال پیار نہیں کرو گے، وَإِخْوَانُكُمْ اگر اپنے بھائیاں نالو زیادہ میرے نبی نال پیار نہیں کرو گے، وَأَزْوَاجُكُمْ
اگر اپنی آپ بیویاں نالوں زیادہ اپنے بچیاں نالوں زیادہ میرے نبی نال پیار نہیں کرو گے وعشیرتکم اگر اپنے خاندان قوم قبیلے کمتے نالوں زیادہ میرے نبی نال پیار نہیں کرو گے وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا اگر اپنے مال نالوں زیادہ اپنی دولت نالوں زیادہ اپنے روپے پیسے نالوں زیادہ میرے نبی نال پیار نہیں کرو گے وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا اگر اپنے کوٹھی مکان بنگلے پہلیاں تے مربے زمیناں تے جائیداداں نالوں زیادہ میرے نبی نال پیار نہیں کرو گے وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا اگر اپنے گھراں نالوں زیادہ میرے نبی نال پیار نہ کرو گے پھر کی ہوئے گا وَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ پھر اللہ دا عذاب آ جائے گا کیونکہ ایک طرف دنیا دیاں نعمتاں نے حضرات گرامی اس آیت دے اندر اللہ پاک نے 8 نعمتاں دا ذکر کیتا 8 نعمتاں دا ذکر کر کے اعلان فرمایا لوگوں انہاں 8 نالوں زیادہ میرے نبی نال پیار کرنا ہے انہاں 8 نالوں زیادہ میرے نبی نال محبت کرنی ہے تے اے بھی نعمتاں ہے تے اے بھی اللہ دے انعام لیکن ساریاں نعمتاں ایک پاسے لقد من اللہ علی المؤمنین ساری دنیا دیا نعمتاں ایک پاسے میرے پیغمبر دا کائنات تے آنا ایک پاسے حضرات ذرا توجہ کر دے جانا معلوم کی ہویا میرے پیغمبر نال پیار کرنا ہے میرے پیغمبر دے نال محبت کرنی ہے کائنات دی ہر چیز نالوں زیادہ میرے پیغمبر نال پیار کرنا ہے حضرات گرامی میں تواڈے کولوں سوال کرن لگا کیا ان 8 چیزاں نالوں زیادہ میرے پیغمبر نال پیار کرنا ہے یا اس تو بڑھ کے بھی میرے پیغمبر نال پیار کرنا ہے ہر بندہ جواب دوے کوئی بندہ خاموش نہ رہے انسان دی سارے تو قیمتی چیز کیڑی ہے بولو انسان دی ساریاں تو قیمتی چیز کیڑی ہے انسان دا سب تو قیمتی سرمایہ کی ہے ان دی اپنی جان ہویا کر دی ہے پر میں لوگوں جان نالوں بڑھ کے اگر پیار کرنا ہے تے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال کرنا ہے توجہ کر دے جانا میرے محبوب تے قرآن آیا فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم اور میں لوگوں مومن کونے ایمان والا کونے جڑا جان نالوں بڑھ کے پیار کرے گا تے امام الانبیاء جناب محمد نال ہی کرے گا صلی اللہ علیہ وسلم حضرات توجہ فرمان دے جانا اے تے قرآن آؤ میں تانوں پیغمبر دے صحابی دی بات سناواں ایک دن میرے پیغمبر مدینے دی گلی اندر جا رہے نے میرے پیغمبر جا رہے نے نال میرے پیغمبر دے حضرت عمر بن خطاب جا رہے نے رضی اللہ تعالیٰ عنہ لوگوں کتنا پیارا منظر ہوئے گا امام الانبیاء جا رہے نے نال حضرت عمر جا رہے نے اور شہر کیڑا مدینہ منورہ اللہ منو تینو بار بار مدینے دی حاضری نصیب فرمائے اللہ بار بار جانا نصیب فرمائے لوگوں دعا کریا کرو بار بار جائیے تے وار وار جائیے لیکن جدو آخری وار جائیے وہ تو اللہ مدینے دی موت نصیب فرمائے اللہ مدینے دا جینا نصیب فرماوے اللہ مدینے دا مرنا نصیب فرمائے میری جماعت دے بزرگ بابا جی سمسام رحمہ اللہ مکہ دے
देखिया, मदीना देखिया, मक्के मदीने दियां ज़ियारतां कीतियां, वापस आंदे ने पाकिस्तान अंदर ते बड़ा प्यारा कलाम पेश करदे ने, आंदे अल्लाह दिल नहीं लगदा पाकिस्तान अंदर, अल्लाह दिल नहीं लगदा पाकिस्तान अंदर, मेरी जाने मदीने दी जान अंदर, वादा हो जाए मेरे ईमान अंदर, जदों ज़ियारतां पावां मदीने दियां, अल्लाह मानन नू हुन जी करदा, ठंडियां हवावां शहर मदीने दियां। अगला जुमला बड़ा प्यारा कहंदे ने, फरमांदे ने, ये संदल बजूरी किस कम दा, ये संदल बजूरी किस कम दा, पानी पीवन वाला ज़म-ज़म दा, पानी पीवा ज़म-ज़म दा, नाले खावा खजूरा मदीने दियां, अल्लाह मानन नू हुन जी करदा, ठंडियां हवावां शहर मदीने दियां। हज़रात गिरामी मैं दस रहा वां, मेरे महबूब जा रहे ने, हज़रत उमर दे नाल जा रहे ने, प्यार दे नाल मुहब्बत दे नाल, मेरे नबी ने हज़रत उमर दा हाथ पकड़िया होया, कितना प्यारा अंदाज है, मेरे पैगंबर वर्गा पीर कोई नहीं, उमर वर्गा मेरे मुहम्मद दा मुरीद कोई नहीं सल्लल्लाहु अलैहि वसल्लम, बल्कि मैं ते अकीदत दा इजहार कीता करना, लोगों मेरे पैगंबर दे जितने सहाबा आए ने, मेरे महबूब दे मुरीद बन के आए ने, अबू बकर आए मेरे पैगंबर दे मुरीद बन के आए, जनाबे उस्मान आए मेरे पैगंबर दे मुरीद बन के आए, जनाबे अली आए मेरे पैगंबर दे मुरीद बन के आए, तलाते जुबैर आए मेरे पैगंबर दे मुरीद बन के आए, साते सईद आए मेरे पैगंबर दे मुरीद बन के आए, अबू बैदा बिन जरा आए मेरे पैगंबर दे मुरीद बन के आए, अब्दुर्रहमान बिन औफ आए ने मेरे पैगंबर दे मुरीद बन के आए, अशरफ मुबशरा आए ने मेरे पैगंबर दे मुरीद बन के आए, किते फारस तो चल के सलमान पे आंदे ने मेरे पैगंबर दे मुरीद बन जांदे ने, किते हबशे तो चल के बिलाल आंदे ने मेरे पैगंबर दे मुरीद बन जांदे ने, किते रूम तो चल करके हजरत सुहेब आंदे ने मेरे पैगंबर दे मुरीद बन जांदे ने, जितने सहाबा आए मेरे पैगंबर दे मुरीद बन के आए, लेकिन मैं उमर दी अजमत दे कुर्बान जावां, मैं सईदना उमर दे मुकाम दे कुर्बान जावां, उन्हां दी शान दे कुर्बान जावां, सारे सहाबा मेरे पैगंबर दे मुरीद बन के आए ने, जदों उमर आंदे ने मेरे पैगंबर दे मुरीद भी बन जांदे ने, मेरे मुहम्मद दी मुराद भी बन जांदे ने सल्लल्लाहु अलैहि वसल्लम, सारे सहाबा महबूब दे मुरीद बन के आए, उमर मेरे पैगंबर दी मुराद बन के आए। हज़रात गिरामी मैं दस रहा वां, मुराद मुस्तफा सईदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु मेरे पैगंबर दे नाल जा रहे ने, मेरे महबूब ने प्यार दे नाल मुहब्बत दे नाल हज़रत उमर को सवाल कीता, ऐ प्यारे उमर दसो ते सही ना, तुहानू मेरे नाल किन्ना को प्यार है, तुहानू मेरे नाल किन्नी को मुहब्बत है। हज़रत उमर मेरे महबूब नू फरमांदे ने, अल्लाह दे पैगंबर मैं अपनी औलाद नालों ज़्यादा तुहाडे नाल प्यार करना वा, मैं अपने बच्चियां नालों ज़्यादा, अपनी बीवियां नालों ज़्यादा, अपने कारोबार नालों ज़्यादा, अपने कौम कबीले कुंबे हत्ता के सारी कायनात नालों ज़्यादा
کردا سونیا میں تواڈے نال پیار کرنا میں تواڈے نال محبت کرنا میرے پیغمبر عمر دیاں گلاں سندے جا رہے نے میرے محبوب نے فرمایا عمر تو اپنی برادری دا نام لے آؤ اپنی قوم دا نام لے آؤ اپنے قبیلے دا نام لے آؤ اپنے کنبے دا نام لے آؤ ایک ایک چیز گنوا دیتی پیارے عمر تسی اپنی جان دا نام نہیں لے آؤ اپنی جان دا ذکر نہیں کیتا حضرت عمر فرماندے نے محبوب جی جان تے کیسی چیز ہے جڑی ہر بندے نو پیاری ہوندی ہے بھلا جان نالو ود کے کون کسے نال پیار کردا ہے جان نالو بڑھ کے کون کسے نال محبت کردا ہے میرے پیغمبر فرماندے نے عمر مسئلہ نوٹ کر لے ادو تک بندہ مسلمان ہو ہی نہیں سکدا ادو تک بندہ مومن ہو ہی نہیں سکدا جب تک جان نالو بڑھ کے میرے محمد نال پیار کرن والا نہ بن جائے صلی اللہ علیہ وسلم حضرت عمر فرماندے نے محبوب جی میری صلاح ہو گئی اج تو بعد عمر دا پیار نوٹ کرو اج تو بعد عمر دی محبت نوٹ کرو اج تو بعد اگر جان نالو بڑھ کے پیار کرانگا تے سونے محمد دے نال ہی کرانگا صلی اللہ علیہ وسلم آکھیا سونیا اج تو بعد جان نالو بڑھ کے تواڈے نال پیار کرانگا میرے محبوب نے فرمایا عمر خوش ہو جا تیرے اس جملے دی وجہ تو تیرا ایمان مکمل ہو گیا ہے آئیے ذرا توجہ کرنا معلوم کی ہویا آقا نال کنا پیار کرنا ہے اپنی جان نالو بڑھ کے پیار کرنا ہے اور سوال پیدا ہوندا ہے جدو اتنا پیار کرانگے اتنی محبت کرانگے سانو ملے گا کی اندہ نتیجہ کی نکلے گا توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صحیح بخاری اندر حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے فرماندے نے ایک دن امام الانبیاء تشریف فرمانے نا ایک عرابی بندہ ایک دیہاتی بندہ ایک پینڈو بندہ میرے پیغمبر دی محفل پاک اندر آندا ہے آ کر کے میرے محبوب نو سوال کردا وے کیڑا سوال کیتا آندا مت الساعۃ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے پیغمبر دسو تے صحیح نہ قیامت کدو آئے گی تسی فرمان دے جے زمین تے زلزلے آنگے کدو آنگے تسی فرمان دے جے آسمان پھٹ جائے گا دسو کدو پھٹے گا تسی فرمان دے جے یہ دنیا دا نظام تباہ و برباد ہو جائے گا دسو تے صحیح نہ کدو ہوئے گا تسی فرمان دے جے اللہ دے سامنے ہر بندے نے پیش ہونا ہے نا وہ کر کے اپنی زندگی دا حساب کتاب بندے نے دینا ہے محبوب جی دسو تے صحیح نہ یہ میدان محشر کدو بپا ہوئے گا حضرات گرامی میرے پیغمبر نے انہوں قیامت دا دن نہیں دسیا انہوں قیامت دی تاریخ نہیں دسی یہ نہیں آکھیا کہ فلاں ٹائم آئے گی فلاں دن آئے گی فلاں تاریخ ہوئے گی بلکہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ان دے کلو سوال کر دینے فَمَازَا عَادَتَ لَهَا میرے کلو قیامت دے بارے پچھن والے دستو قیامت دیا تیاریاں کی کیتیاں نے تو اپنے رب دے سامنے کھڑا ہون واسطے تیاریاں کی کیتیاں نے حضرات گرامی میرے محبوب نو کہندا ہے اللہ دے رسول ما عادت بھی شئی میں کوئی زیادہ تیاریاں نہیں کیتیاں ہاں نفلی نمازاں بھی اتنیاں نہیں پڑھیاں نفلی روزے بھی اتنے نہیں رکھے نفلی صدقہ خیرات بھی اتنا نہیں کیتا اللہ دے پیغمبر جڑے فرائض نے انہاں تے عمل کرید ہے لیکن کوئی اتنا زیادہ قیامت دے دن دا اہتمام نہیں کیتا تیاریاں نہیں کیتیاں حضرات میرے محبوب نو اپنے بارے دسدا اس مقام تے پہنچدا ہے اللہ دے پیغمبر ایک بات ضرور ہے میرے دل اندر اللہ دا بھی پیار ہے میرے دل دے اندر اللہ دے رسول دا بھی پیار ہے
آندا سونیا میرے دل دے اندر اللہ دا بھی پیار ہے، میرے دل دے اندر تہاڈا بھی پیار ہے۔ حضرات گرامی میرے پیغمبر نے فرمایا آن والے اگر تو اللہ نال پیار کرنا وے، اللہ دے رسول نال پیار کرنا ہے، پھر خوش خبری سن لے، پھر بشارت سن لے۔ محبوب جی کیڑی خوش خبری ہے؟ میرے پیغمبر فرماندے نے انت مع من احببتا، قیامت والے دن دے بارے پوچھن والے ہو کہ قیامت کدو آئے گی؟ سن جدو آنی ہے قیامت تے اودو آئے گی، لیکن سن لے جدو بھی آئے گی قیامت والے دن تو میرے محمد دے نال ہی ہوئیں گا صلی اللہ علیہ وسلم، اور میں تو میرے نال ہی ہوئیں گا۔ حضرات گرامی صحابی سی، ان نے میرے محبوب دے کولوں پوچھے دوسرے سنن والے حضرت انس، میں قربان جاواں صحابہ کرام دے وہاں سنن تو، میں قربان جاواں صحابہ کرام دے تقریراں سنن تو، میں قربان جاواں صحابہ کرام دے دین سکھن تو۔ یہ چسکے آواز تے نہیں سی سندے، یہ کانفرنساں کوئی تفریح دا سامان نہیں ہویاں کر دیاں، یہ جلسے تے دروس میرا ویر کوئی پھرن ٹرن دے کنا دے چسکے دا نام نہیں ہوندا، بلکہ اے تے اسلام واسطے ہوندے نے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں میرے پیغمبر دا اے والا فرمان سنیا کہ جڑا نبی نال پیار کرے گا قیامت والے دن نبی پاک دے نال ہی ہوئے گا۔ حضرت انس فرماندے نے یہ بات سن کے میں اتنا خوش ہویا، اتنا خوش ہویا کہ اتنی خوشی مینوں زندگی اندر پہلے کبھی بھی نہیں ہوئی، کیونکہ نبی پاک نے فرمایا قیامت والے دن جیڑا جندے نال پیار کرے گا او بندہ اندے نال ہی ہوئے گا۔ فرماندے نے میں تاں کر کے خوش ہو جانا وا، اس واسطے خوش ہویا توجہ کرنا، فرماندے نے انا احب النبی صلی اللہ علیہ وسلم و ابا بکر و عمر، کیونکہ میں نبی پاک نال پیار کرنا وا، اور صرف نبی پاک نال نہیں میں آپ دے یار ابو بکر نال بھی پیار کرنا وا، میں آپ دے یار حضرت عمر نال بھی پیار کرنا، و ارجو ان اکون معہم، اور میں اس بات دی امید رکھنا وا قیامت والے دن میں انہاں دے نال ہی ہوواں گا۔ کیوں؟ بھی حبی ایاہم، میری خاص محبت امام الانبیاء نال، میری خاص محبت حضرت ابو بکر نال، میری خاص محبت حضرت عمر نال، وَإِلَّمْ آمَلُ بِمِثْلِ آمَالِهِمْ، اس بات اندر کوئی شک نہیں میرے عمل انہاں دے عمال جیسے نہیں نے، میرے عمال ابو بکر دے عمال جیسے نہیں نے، میرا عمل عمر دے عمال جیسا نہیں ہے، لیکن میرے دل دے اندر نبی پاک دا بھی پیار ہے، میرے دل دے اندر ابو بکر و عمر دا بھی پیار ہے۔ میں امید کرنا وا قیامت والے دن میں امام الانبیاء نال ہوواں گا، قیامت والے دن میں حضرت ابو بکر نال ہوواں گا، قیامت والے دن میں حضرت عمر نال ہوواں گا۔ حضرت سیدنا انس رضی اللہ تعالی عنہ اس بات نو نمونہ بنا کر کے آج دس کانفرنس اندر، آج دیا ان بابرکت لمحات دے اندر، آج دس بابرکت کڑی دے اندر، اس بابرکت محفل دے اندر میں دعا کرن لگا تسی سارے مل کر کے آمین کہہ دیا جے۔ اگر ساڈی دعا قبول ہو گئی اللہ دی قسم جلسہ کران والیاں دی محنت دا بھی مل پہ جائے گا، تو اٹھے سنم دا بھی مل پہ جائے گا۔ بیماری دی حالت دے اندر میرے استاد محترم دے آمدہ بھی مل پہ جائے گا۔ پروفیسر عبد
अब्दुरज़ाक साजिद हाफिज़ा अल्लाह तआला दे सफर दा भी मुल पै जाएगा, मेरे सुनान दा भी मुल पै जाएगा, तुहाडे सुनन दा भी मुल पै जाएगा। मैं दुआ करना ऐ मेरे मौला, असी बड़े गुनाहगार हां, असी बड़े खताकार हां, कोई बहुतियां नेकियां भी नहीं, कोई बहुतियां नफली नमाज़ां भी नहीं, कोई ज्यादा नफली हज भी नहीं, कोई ज्यादा नफली उम्रे भी नहीं, कोई ज्यादा सदका खैरात भी नहीं है। लेकिन या अल्लाह इन तमाम लोगों को गवाह बना के और तेरी जात को गवाह बना के मैं दुआ करना और इस बात का ऐलान करना, अल्लाह सारी दुनिया नु छोड़ के असी प्यार करने आ, तेरे पैगंबर नाल प्यार करने आ। अल्लाह असी अगर प्यार करने आ तेरे पैगंबर दे रफीक, तेरे पैगंबर दे यारे गार अबू बकर नाल प्यार करने आ। मौला असी अगर प्यार करने आ हजरत उमर नाल प्यार करने आ और इस मुहब्बत नु दलील बना के अल्लाह सी तेरे अगे दुआ करने आ। सानू और कुछ नहीं चाहिदा, ना दुनिया दा माल, ना दुनिया दी दौलत, ना दुनिया दी शोहरत, अल्लाह सानू कुछ भी नहीं चाहिदा। या अल्लाह सिर्फ ये दुआ करने आ, जिन्ना नाल मुहब्बत करने आ अल्लाह होजे कौसर ते सानू अबू बकर उमर दा और जनाबे मुहम्मद दा दीदार नसीब फरमा। आओ जरा तवज्जो कर दे जाना, मालूम की होया ये प्यार सानू आका अलैहिस्सलातु वस्सलाम दे नाल होजे कौसर ते मिला दवेगा। आओ तवज्जो करना, आगे चलिए। इस प्यार दा फायदा की होएगा? सिर्फ ये मुहब्बत होजे कौसर ते कम नहीं आन गिया, सिर्फ ये मुहब्बत आका दी शिफात दे वक्त ही कम नहीं आन गिया, बल्कि इस प्यार दा नतीजा की निकलेगा। एक दिन मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर तशरीफ फरमाने, एक परवाना मेरे पैगंबर दा मेरे पैगंबर दे कोल आया। हजरात अज आया ते बड़ा परेशान आया, अज चेहरे दियां रंगतां बड़ियां तब्दील ने। मेरे महबूब ने पूछया हजरत सुबान दियां बातां पिया करना वा। मेरे पैगंबर ने पूछया ऐ सुबान अज बड़े परेशान जे, अज चेहरे दियां रंगतां बड़ियां तब्दील ने, दसो की वजह? कहन लगा महबूब जी मैं घर अंदर जाना वा, तुहाडी याद सतांदी है, मैं आना वा तुहाडे चेहरे दा दीदार करना वा। सोहणिया जदों तुहाडा दीदार करना वा अल्लाह मेरे दिल नूं सुकून अता कर देंदे ने, अल्लाह मेरे दिल नूं इत्मीनान अता कर देंदे ने। सोहणे जदों तुहाडा दीदार हुंदा है दिल नूं भी चैन मिल जांदा है, ज़हन नूं भी सुकून ते तसल्लियां मिल जांदियां ने। घर अंदर जदों बेकरार हुन्ने आके तुहाडा दीदार करने अल्लाह बेकरारियां नूं खत्म करके चैन ते सुकून ते इत्मीनान अता कर देंदे ने। लेकिन महबूब जी अज मैं अपने घर अंदर गया, सोचा अंदर मुब्तला हो गया, सोचदे इस मुकाम ते पहुंचे ज़कर तो मौती व मौतक। अल्लाह दे पैगंबर मैं अपनी मौत नूं भी याद कीता, मैं तुहाडी मौत नूं भी याद कीता, अपना मौत वाला वेला भी याद कीता। महबूब जी तुहाडे ते मोते पाक आएगी, ए वाला वेला भी याद कीता। याद करदा करदा सोचदा सोचदा मैं इस मुकाम ते पहुंचे ए सुबान दुनिया ते जदों नबी पाक दे चेहरे दा दीदार करन ते दिल करदा है ना, घरों टुरना ते मस्जिद अंदर आ जाना है, आप दे चेहरे दियां ज़ियारतां हो जांदियां ने, आप दा दीदार हो जांदा है। लेकिन जदों इमामुल अंबिया दुनिया तो चले जाएंगे, ऐ सुभान तू भी दुनिया तो चला जाएगा, पहले कब्र अंदर फिर हशर दे अंदर हिसाब किताब होएगा, फिर जन्नत दे अंदर, जन्नत अंदर जान तो बाद मैं गुलाम अंदर होवांगा। आप आका ने आप अल्लाह दे अंबिया अंदर होणगे, आप दा शान
اچا آپ دا مقام اچا آپ دی عظمت اچھی آپ ورفعنا لکا ذکر رکھ دی شان والے نے آپ ورفعنا لکا ذکر رکھ دے مقام والے نے محبوب جی میں سوچے جدو جنت اندر جاواں گے تہاڈا اچا مقام ہوئے گا تہاڈی اچھی شان ہوئے گی تہاڈی اچھی عظمت ہوئے گی تسی مقام میں وسیلہ تے ہو گے سونیا اس جنت اندر جی نہیں لگنا جس جنت دے اندر تہاڈا دیدار نہیں ہوئے گا جس جنت دے اندر تہاڈی دید نہیں ہوئے گی حضرات گرامی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ اندیاں گلاں سندے جا رہے نے اندیاں باتاں نو میرے پیغمبر سماعت فرماندے جا رہے نے اے میرے پیغمبر نو اپنیاں ساریاں گلاں دسدا ہے میرے پیغمبر بول دے نہیں آپ جواب دیندے نہیں کیوں دین دا معاملہ ہوئے میرے پیغمبر بولو اپنی مرضی نال بول دے انجنی ذرا پیار نال بولو دین دا معاملہ ہوئے میرے پیغمبر اپنی مرضی نال گفتگو کر دے نہیں کر دے آپ اپنی مرضی نال بول دے نہیں آپ اپنی مرضی نال کلام نہیں کر دے آپ اپنی مرضی دے نال گفتگو نہیں کر دے آپ اپنی مرضی دے نال جستجو نہیں کر دے حضرات گرامی تاں فارسی دا شاعر بولے انہیں کمال کر دیتا مصطفیٰ ہرگز نہ گفتے تانا گفتے جبرائیل مصطفیٰ ہرگز نہ گفتے تانا گفتے جبرائیل تانا گفتے کردگار حضرات تسی سوچ دے ہو گے یہ تے فارسی دے اشعار نے اسی سیال کوٹ دے رہنے والے سانو تے انہاں دا پتہ ہی نہیں چلے آؤ پھر ترجمہ کر لئیے میرے پیغمبر ادو تک بول دے نہیں جدو تک جبریل نہ آ جاوے جبریل ادو تک آندہ نہیں جدو تک اللہ سمان تو بھیج نہ دوے یا پھر میری تواڈی زبان اندر ترجمہ کر لئیے سوالک پیغمبر وچوں رب وکری شان عطائی سوالک پیغمبر وچوں رب وکری شان عطائی ہر لفظ شریعت بنیا جدو سونے نے زبان ہلائی میرا پیر میرا پیر میرا پیر میرا پیر جدوں بھی بولے سونا توحید دے موتی رولے میرا پیر جدوں بھی بولے سونا رحمت موتی رولے سونا گل ادو سی کردہ جدوں ہندا سی حکم الہی دین دا معاملہ ہوئے بولو میرے پیغمبر اپنی مرضی نال بول دے نہیں بول دے میں نہیں کہندہ بلکہ قرآن اعلان کر رہے ہیں میرے رب العالمین نے اعلان فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ لوگو دین دا معاملہ ہوئے میرے پیغمبر اپنی مرضی نال بول دے نہیں آپ اپنی مرضی نال کلام نہیں کر دے آپ اپنی مرضی نال گفتگو نہیں کر دے آپ اپنی مرضی نال جستجو نہیں کر دے حضرات گرامی اللہ پاک نے میرے پیغمبر دی زبان نو معصوم بنایا بلکہ میرا عقیدہ میری عقیدت میری محبت او کائنات دے لوگو صرف میرے پیغمبر
پیغمبر دی زبان ہی معصوم نہیں ہے، میرے پیغمبر دی اکھاں دی بصارت بھی معصوم ہے، میرے پیغمبر دی سوچ پاک بھی معصوم ہے، میرے پیغمبر دی سماعت بھی معصوم ہے، میرے پیغمبر دے دل دے تخیلات بھی معصوم نے، میرے پیغمبر دے ہاتھ مبارک بھی معصوم نے، میرے پیغمبر دے قدم پاک بھی معصوم نے، حالت بیداری دا ایک ایک عمل میرے پیغمبر دا معصوم ہے۔ لوگوں بیداری تو بیداری رہ گئی، حالت نیند اندر جڑی میرے پیغمبر نو خواب آندی ہے، وہ خواب بھی میرے پیغمبر دی معصوم ہے۔ حضرات گرامی تسی سوچ دے ہو گے معصوم کون ہوندا ہے؟ حضرات معصوم ہوندا ہے جڑا گناہ تو پاک ہوئے، معصوم ہوندا ہے جڑا خطا تو پاک ہوئے، معصوم ہوندا ہے جڑا غلطی تو پاک ہوئے۔ جا نوٹ کر کے لے جا میرا عقیدہ، ہر بندہ گناہ گار ہے، ہر بندہ خطا کار ہے، اگر اللہ پاک نے گناہاں تو پاک پیدا کیتا ہے تے میرے محمد نو پیدا فرمایا ہے صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر خاموش نے، آپ بول دے نہیں، آپ کلام کر دے نہیں، کیونکہ ادو تک آپ بول دے نہیں جدو تک اللہ آسمان تو وحی دا نزول نہ کر دین۔ حضرات گرامی نے گلہ سنائیا، میرے محبوب نے سنیا، صحابی پریشان ہے، قیامت والے دن جنت اندر جان تو بعد کی بنے گا؟ اس جنت اندر جی نہیں لگنا جس جنت دے اندر امام الانبیاء دا دیدار نہیں ہوئے گا۔ حضرات گرامی میرے پیغمبر خاموش نے، آسمان تو جبریل امین آئے، آ کر کے میرے محبوب دے جناب ویلے کر کے آئے، پتہ کی فرمان دے قرآن اس بات دا اعلان کر رہے ہیں، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ اے میرے پیغمبر، اے تواڈے نال پیار کرن والا، اے تواڈے نال محبت کرن والا، تواڈی محبت اندر جین والا، تواڈی محبت دے اندر مرن والا، محبوب جی نو اس بات دا اعلان کر دو، اگر چاہنا ہے جنت دے اندر محبوب دا دیدار ہو جائے، اگر چاہنا ہے کہ جنت دے اندر امام الانبیاء نال ملاقات ہو جائے، پھر اللہ دی اطاعت کر، اللہ دے رسول دی اطاعت کر، جو پیغمبر نے دسیا اونوں کر، جتوں پیغمبر نے روکیا اتھوں روک جاؤ۔ وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ ان اللہ شدید العقاب۔ جو پیغمبر نے دسیا اس نو لے لے، جتوں پیغمبر نے روکیا اتھوں روک جاؤ۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، پیغمبر دی زندگی نو اسوہ حسنہ بنا لے۔ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اے ایمان والے ہو، اللہ دی اطاعت کرے آجے، او دے رسول دی اطاعت کرے آجے، جو پیغمبر نے دسیا اوڈو لے لے، جتوں پیغمبر نے روکیا او تو روک جاؤ۔ اللہ دی اطاعت کر، اللہ دے رسول دی اطاعت کر۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ فرمایا اللہ دی اطاعت کر، رسول اللہ دی اطاعت کر، اگر چاہنا ہے کہ اللہ دا ولی بن جائے، اگر چاہنا ہے کہ اللہ دا دوست بن جائے، میرے پیغمبر دی اتباع کر۔ فرمایا تو اللہ دی اطاعت کریں گا، میرے نبی دی فرما برداری کریں گا، پھر تینوں پریشان ہون دیا لوڑا نہیں رہن گیا، پھر تینوں غم نہیں کرنا پڑے گا۔ تو امام الانبیاء دے بارے کہہ رہے ہیں
जन्नत दे अंदर दीदार होवेगा या नहीं होवेगा, जन्नत दे अंदर ज़ियारत होणगियां कि नहीं होणगियां। इसे मुहब्बत ते जी, इसे मुहब्बत ते मर। तू दुनिया ते आप दियां ज़ियारत करना है, जन्नत अंदर ज़ियारतां दी ख्वाहिश रखना है। तू इमामुल अंबिया दे बारे सोच रहे हैं, नबी पाक नाल सच्ची मुहब्बत कर, अल्लाह जन्नत दे अंदर 1.25 लाख नबियां नाल मुलाकात करा देवेगा। फरमाया इसे मोहब्बत जी, ऐसे मोहब्बत मर। अल्लाह जन्नत दे अंदर इमामुल अंबिया दा ते दीदार होना ही होना है। अल्लाह ताला जन्नत दे अंदर 1.25 लाख अंबिया दा दीदार नसीब फरमा देणगे। आओ फिर प्यार नाल क्यों ना कह जावा, जी करदा जी मर जावा जदों दा मैं सुनिया है, जी करदा जी मर जावा जदों दा मैं सुनिया विच जन्नत दे, विच जन्नत दे आका ने दीदार कराना है। सरकार जिया सोना ना आया ना आना है, ना रब ने बनाया है ना रब ने बनाना है। मैं आप ते माड़ा वां पर मेरी निस्बत वल वेखो, मैं आप ते माड़ा वां पर मेरी निस्बत वल वेखो, जिदे वल है मेरी निस्बत ओ फलकां दा परोना है। सरकार जिया सोना ना आया ना आना है। लोगों इस बात पे गौर कीजिए, आज लोग ये बात कहते ने आलुल हदीस दा पीर कोई नहीं, नाउजुबिल्ला आलुल हदीस दा मुर्शद कोई नहीं। अहले हदीसो इस बात पे खुश हो जाओ, अल्लाह पाक ने मिन्नू तुहानू जाली पीरी मुरीदी तो महफूज फरमा लिया। मेरे मसलक दे अंदर कोई जाली पीर नहीं, मेरे मसलक दे अंदर कोई जाली मुरीद नहीं। और लोग इस बात पे खुश हो करके करोड़ों बार लातादाद बार मेरे पैगंबर ते दरूद पढ़िया करो। अल्लाह पाक ने इमामुल अंबिया नु साडा पीर बना छड़िया, सानू सोने मुहम्मद दा सच्चा मुरीद बना छड़िया। मिल करके बोलो सल्लल्लाहु अलैहि वसल्लम। आप नाल प्यार करना, मोहब्बत करनी है, उनके नतीजे की निकलणगे। अल्लाह जन्नत दे अंदर नबी पाक दा दीदार करा देणगे। तवज्जो फरमाना, फरमाया अन्नबियु औला बिल मुमिनीना मिन अनफुसिहिम व अज़वाजुहु उम्महातुहुम। किते फरमाया लक़द जा रसूलुम मिन अनफुसिकुम अजीजुन अलैहि मा अनितुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। लोग उस पैगंबर नाल प्यार करो, उस पैगंबर दे नाल मुहब्बत करो। तवज्जो कर दे जाना, क्यों प्यार करना है, क्यों मुहब्बत करनी है। सारिया निस्बतां तोड़ के मदीने वाले नाल निस्बत क्यों जोड़नी है। सारे सिलसिले तोड़ करके इमामुल अंबिया दे नाल सिलसिला क्यों जोड़ना है। सारे शहरां नू छोड़ करके लाहौर, कसूर, पाकपतन, अजमेर, अजमेर, बगदाद, सारे दुनिया दे शहरां नू छोड़ करके मक्के मदीने नाल निस्बतां क्यों जोड़नियां ने। सारिया दुनिया दियां निस्बतां जोड़ करके तोड़ करके इमामुल अंबिया नाल निस्बत क्यों जोड़नी है। और लोगों जिंदे नाल भी तुसी प्यार करोगे तुहानू प्यार होएगा, कोई गारंटियां नहीं ने ओनू तुहाडे नाल प्यार होवे या ना होवे, कोई गारंटियां नहीं ने ओ तुहाडे वास्ते रोवे या ना रोवे, कोई गारंटियां नहीं ने तुसी उनदा जिक्र करो ओ तुहाडा जिक्र करे या ना करे, कोई गारंटियां नहीं ने तुसी ओनू याद करो ओ तुहानू याद करे या ना करे, कोई गारंटियां नहीं ने तुसी उनदे परवाने होवो ओ तुहाडा
پیار رکھے یا نہ رکھے، او لوگوں اس بات تے خوش ہو جاؤ اتنا میرے تیرے دل دے اندر محبوب دا پیار نہیں ہے، اتنی میرے تیرے دل دے اندر امام الانبیاء دی محبت نہیں ہے، اتنی میرے تیرے دل دے اندر آپ دی عقیدت نہیں ہے، جتنا پیار اللہ نے میرے محبوب دے دل اندر اپنی امت دا رکھ چھڑے آئے صلی اللہ علیہ وسلم۔ تاں تے کتے میرے پیغمبر کوئی صفات دے اپنی پیشانی نو زخمی پہ کران دینے، کتے طائف اندر میرے پیغمبر لوگاں دے کولوں پتھر پہ کھان دینے، کتے میرے پیغمبر نو ماریا جا رہے ہیں، اتنے میرے پیغمبر دے رستے اندر کانٹے بچھائے جا رہے نے، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو ویندے نے فرماندے نے اتقتلون رجلا ان یقول ربی اللہ، او مکے والے ہو کیوں مار دے جے اس عظیم پیغمبر نو کیوں مار دے جے جنہ دا قصور کوئی نہیں، صرف ایک ہی قصور ہے، میرے پیغمبر فرماندے ربی اللہ ربی اللہ ربی اللہ، مل کر کے بولو ساڑھے سارے اندر رب کون ہے؟ ایک رب دے منن والے شہادت والی انگلی نو اپنے دائیں ہاتھ نو بلند کر کے اپنے عقیدے دی عقیدہ توحید دی گواہی دو، ساڑھے سارے اندر رب کون ہے؟ اللہ دی ذات ربی اللہ ربی اللہ ربی اللہ، آکھیا کیوں مار دے جے جڑے ایک اللہ دی طرف بلاندے نے، انہاں میرے پیغمبر نو چھوڑ دیتا، ابو بکر نو مارنا شروع کر دیتا، لوگوں اتنا مارے آؤ اتنا مارے آؤ، ابو بکر بے ہوش ہو جاندے نے، اتنا مارے آؤ ابو بکر زخمہ دی وجہ دے نال بے ہوش ہو جاندے نے، قبیلے والے ارد گرد بیٹھے نے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہوش آندا ہے، حضرت ابو بکر کو سوال ہوندا ہے نا، ابو بکر پیارے آپ دستے صحیح نہ تیرا کی حال ہے، ابو بکر دسو تے صحیح نہ تہاڈا کی حال ہے، حضرات گرامی پیار ہو تو ایسا، محبت ہو تو ایسی، عقیدت ہو تو ایسی، ابو بکر فرماندے نے لوگو میرا حال بعد اندر پوچھے آجے، پہلے منو دسو میرے محمد دا کی حال ہے صلی اللہ علیہ وسلم۔ حضرات گرامی امت دی خاطر میرے پیغمبر نے مارا کھا دیا، امت دی خاطر میرے پیغمبر نے پیٹ تے پتھر بننے، امت دی خاطر میرے پیغمبر نے ہجرتاں کی دیا، امت دی خاطر میرے پیغمبر نے واقع برداشت کیتے، کیتے میرے پیغمبر دا احد دی اندر دندان مبارک نو زخمی کر دیتا جاندہ ہے، میرے پیغمبر دا چہرہ زخمی کر دیتا جاندہ ہے، آپ پریشان ہوندے نے، آپ صلی اللہ علیہ وسلم پریشانی اندر بول دے نے، او قوم کس طرح فلاح پائے گی جنہ اپنے پیغمبر دے چہرے نو زخمی کر دیتا ہے نا۔ حضرات گرامی اتنا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دکھ اٹھایا، اتنیاں تکلیفاں اٹھائیاں، لیکن امت دا خیال رکھیا، لوگوں میں دسنا اے چاہنا اس پیغمبر نال پیار کیجئے، اس پیغمبر نال محبت کیجئے کہ اتنا میرے تیرے دل اندر نبی پاک دا پیار نہیں ہے جتنا اللہ نے میرے پیغمبر دے دل دے اندر اپنی امت دا پیار رکھ چھڑے۔ توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر نو مسواک نال بڑا پیار ہے، آپ نو مسواک دے نال بڑی محبت ہے، جان دے جے کتنی محبت ہے نا، آخری لمحات میرے پیغمبر دے، آخری لمحات نے زندگی دے میرے پیغمبر دے، آپ صلی اللہ علیہ وسلم دا زندگی دا آخری دن نے نا، سیدہ عائشہ دی گود مبارک اندر میرے پیغمبر دا سر مبارک نا اچانک نظرہ پیا میرے پیغمبر دیا، حضرت عبد الرحمن جو کہ سیدہ عائشہ دے بھائی نے نا وہ مسواک کو نہ دے ہاتھ اندر پکڑے ہے، میرے پیغمبر نے فرمایا اشارہ کیتا بول کر کے فرمایا عائشہ منو مسواک دو میں مسواک
مسواک کرنا چاہنا سیدہ نے مسواک پکڑی میرے پیغمبر نو دے دیتی مسواک آپ چبائی سیدہ عائشہ نے میرے پیغمبر نو چبا کر کے دے دیتی میرے محبوب نے مسواک کی تھی لوگوں کتنا پیار میرے پیغمبر نو مسواک دے نال کتنی محبت میرے پیغمبر نو مسواک دے نال کہ آخری وقت تکلیف دے لمحات نے چل کر کے میرے پیغمبر دے کولوں مسجد دے اندر بھی جایا نہیں جا رہے ہو چل کر کے میرے پیغمبر دے کولوں نمازاں بھی نہیں پڑھائیاں جا رہی ہو آخری لمحات نے لیکن مسواک نظر آئی میرے پیغمبر نے فوراً مسواک مگا کے مسواک کیتی ہے لوگوں اتنا پیار ہے مسواک دے نال لیکن ان دے نالوں زیادہ میرے پیغمبر نو اپنی امت نال پیار ہے میرے محبوب فرماندے لولا ان اشق علی امتی لامرتهم بالسواک عند کل صلاۃ ماشاءاللہ عظیم سکالر پروفیسر حضرت علامہ عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آئے نے انشاءاللہ تعالی تھوڑی ہی دیر بعد خطاب شروع ہوئے گا دعا کرو اللہ پاک حضرت صاحب دا آنا قبول فرمان اور اللہ تعالیٰ صحت والی لمبی زندگی عطا فرمان آؤ ذرا توجہ کر دے جانا میرے محبوب فرمان دینے اگر میں مشقت نہ سمجھاؤں اپنی امت واسطے میں اپنی امت نو حکم دوا ہر نماز دے نال مسواک کیتا کرو لیکن میں حکم دیندہ کیوں نہیں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان دینے اگر ہر نماز دے نال حکم دوا میری امت واسطے مشکل ہو جائے گا میرا امتی تکلیف اندر ہوئے منو محمد نو گوارا ہی نہیں ہے صلی اللہ علیہ وسلم اتنا میرے تیرے دل اندر محبوب دا پیار نہیں ہے جتنا آقا دے دل دے اندر اپنی امت دا پیار ہے آؤ پھر آخری حدیث سناوا بات اختصار واللہ کر کے آوا صحیح ابن حبان دے اندر روایت موجود ہے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا نے ایک دن میں محبوب دے نال بیٹھی ہوئی ہوں آقا علیہ السلام بڑے اچھے انداز اندر میرے سامنے تشریف فرمانے بڑا خوشگوار انداز ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان دیا میں سرکار نو آکیا محبوب جی میرے نال دعا میرے واسطے دعا کر دو میرے واسطے دعا کر دو لوگو اے بھی سیرت دا پیغام میں کر دے اندر ماحول اس طرح دا ہونا چاہیے میاں اور بیوی دا تعلق اس طرح دا ہونا چاہیے گھر اندر دینی ماحول ایک دوسرے واسطے دعاواں نماز دی پابندی یہ بھی ایک سیرت دا پیغام ہے اماں جی فرماندیاں نے محبوب جی میرے واسطے دعا کر دو میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے فوراً دعا کی تھی آپ فرماندے اللہم اغفر لی عائشہ ما تقدم من ذنبها وما تاخر وما اسرت وما اعلنت اے میرے اللہ میری عائشہ نو معاف کر دے پہلیاں غلطیاں بھی معاف کر دے بعد والیاں غلطیاں بھی معاف کر دے اعلانیاں بھی معاف کر دے پوشیدہ بھی معاف کر دے امی عائشہ فرماندیاں نے جدو اے والی دعا سنی اتنی پیاری دعا محبوب نے کی تھی اتنی خوش ہوئیاں اتنی خوش ہوئیاں مسکران لگ پئیاں ہسن لگ پئیاں خوش ہوندیاں نے حتیٰ کہ فرماندیاں نے میں ہسدی ہسدی اپنا چہرہ اپنی گود دی طرف کر لیا جڑے ویلے نبی پاک نے ویکھیا عائشہ مسکرا رہی نے عائشہ خوش ہو رہی نے میرے پیغمبر فرماندے نے عائشہ کیوں اتنا ہنس رہی ہے کیوں اتنا مسکرا رہی ہے آکھیا محبوب جی میری خوشی دا اج ٹکانا ہی کوئی نہیں تسی میرے واسطے بڑی قیمتی دعا کی تھی میرے واسطے بڑی اعلیٰ دعا کی تھی حضرات گرامی میرے پیغمبر فرماندے نے عائشہ تو مینوں آکھیا میں تیرے واسطے دعا کی تھی لیکن اے میری او والی خاص دعا ہے توجہ کرے جو امت محمدیہ دے لوگوں کتنا پیار پیغمبر نوں
اپنی امت دے نال فرمایا عائشہ تو مینوں آکھیا میں تیرے واسطے دعا کیتی لیکن سن لے اے میری او والی خاص دعا ہے جڑی میں ہر نماز دے اندر اپنی ساری امت واسطے کرنا وا فرمایا اے میری او دعا وے جڑی ہر نماز دے اندر میں اپنی امت واسطے کرنا کتنا پیار میرے پیغمبر نو اپنی امت دا جڑے پیغمبر اپنی امت نال اتنا پیار کرن اج میرا تیرا حق بندا ہے جان نالو بڑھ کے پیار کیتا جائے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال کیتا جائے اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال سچی محبت نصیب فرمائے اسی محبت اللہ زندہ رکھے اسی تے ہی اللہ موت نصیب فرمائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین